اوئے ہوئے ہوئے ہوئے۔ اللہ سوہنیا، دے ذری ہوا دی۔ عرش بند ہوئی پئی اے۔ اف، نہ اس پاسوں ذری ہوا دی آمدی پئی، نہ ادھوں آمدی پئی اے۔ پتہ نہیں، اج مینوں شک پوندا اے، شامی ہنیری آوے کہ آوے۔ جیہڑی کار ہوئی پئی اے نا۔ بیٹھے ہو صاحب جی، ایہہ دسو بئی کپڑے استری کیتے وی نہیں یا ایویں ہی پئے تسی، صرف ایتھے ٹھڈو تے ہی پئے ہو؟ ایہہ توں مینوں دسو۔ اچھا۔ تینوں کسے تمیز دتی وی اے؟ اوہ کی بنیا، میں کہ بھئی توں جو اتوں آیا ایں، بھاویں میں تیری سوانی وی ہاں، میرے نال سلام لاؤ، عزت نال ایدوں ولا کے ایتھے ٹنگی کے باہو، منجیاں ٹپن دی عادت اے؟ نہیں تے میں تینوں کی نذر کتا آں بئی جیہڑے منجیاں ٹپن دی عادت اے؟ ایتھوں میں آیا تے میں تینوں ایہہ گل کیتی نا۔ توں مینوں دوئی ایہہ دسو بئی میرے تے اتنے آرڈر کیوں چلیندا ایں تے کیہڑی وجہ توں چلیندا ایں؟ تے توں میری سوانی ایں کہ توں میری پھپھی ایں بئی میں تے ایتھے آرڈر نہ چلاواں، آرڈر اماں تے چلاواں؟ بئی پھپھیاں تیریاں جیہڑیاں چنگیاں ہن نا، اوہناں تینوں اسے وجہ توں اتھے رہون ہی نہیں دتا۔ اوہ جیہڑا ٹوٹا تینوں دیا ہویا نا پیو دی طرفوں، اوہ وی اوہناں لے کے لیا تے اوہناں تینوں دھکا دتا۔ اوہناں آکھیا جدوں دا گند اے ادھر ہی جا کے دفع ہووے تے ادھر ہی مرے ترٹی نال۔ نادیہ، میری گل سن لا۔ تے پچھے آ جیہڑے آرڈر اوڈر میرے تے چلیندا اے نا، ایہہ نہ چلائے کر۔ تیرے مڑ بنے ہوئے کہ ہی نہیں، تے نہ اللہ معافی دیوے، تیریاں باہیں کڑکیاں ہوئیاں بھئی توں کپڑے استری نہ کر سکدا۔ میں تیری کوئی ملازم نہیں بیٹھی ہوئی۔ دوئے نمبر تے توں میرے پیو دے گھر جو ایتھے رہندا ایں، گھر جوائی، اوہ نائی دا نائی، توں نائی ایں تے نائیاں والے کم کر۔ ایتھے تینوں آرڈر چلاون دی کیہڑی ایڈی پئی کھلوتی اے یا کیہڑی ایڈی پھانی آئی کھلوتی اے؟ ہن توں اپنی بھونک بند کرسیں، میری سنسیں یا کوئی نہ؟ سب توں پہلے میری نہ، اک منٹ ٹھہر جا۔ اے مینوں بھونک شونک نہ دس، سمجھ آئی نا؟ تے نہ میں کدی کسے دے منہ چوں اپنے واسطے ایہو جہے لفظ سنے ہی نہیں، تے نہ مینوں برداشت اے، تے نہ میں کدی برداشت کیتے ہی نہیں۔ او توں میری اماں تاں ہوئی او کائنا۔ بھیناں نوں جا کے سنا، جیہڑیاں جمیاں ہی کئی نانی نال رل کے۔ او بھیناں نوں چھڈ، اگے توں میریاں پھپھیاں پون لئیاں، مڑ بھیناں پئی پوندی اے تے تینوں مور وگاونی چباڑ اے، تیرے دند سارے باہر پئے ہونے۔ چنگیاں تیریاں پھپھیاں ہوون نا، تے او تینوں اتھوں کڈھن ہی نہ، انہاں نوں وی نہ برداشت بھئی ایڈا بدتمیز بھتریا اسی ایتھے رکھیے اپنے گھر دے وچ۔ او میں ایہہ تاں نہیں بئی میں کوئی ایتھے غلطی کر بیٹھا، بئی میں سوہرے گھر آ گیا تے میں کوئی، اللہ معافی دے، ایڈا گناہ کر بیٹھا۔ لگدا چنگا نہ پیا، میرے پیو دا دتا ہویا، میرے پیو دے گھر اچ ہی نہ بیٹھ۔ نالے ویسے وی میرے پیو تاں تینوں رکھیا ہی نائی بنا کے آ۔ تے نالے ایہہ شادی ہوئی ہوئی اے میرے پیو دی مرضی نال، میری مرضی نال نہیں ہوئی ہوئی۔ تے اپنی آہ جیہڑی بوتھی اے نا، ایہہ نہ مینوں وکھائی کر۔ تے اس لے مینوں دسیا میں تینوں نہ اگ لاواں، منہ اس لے تے چاہ نال چاہندی آ۔ تے آکھیا ای ابا نوں اتھاں ہی لایا۔ ہن ابا لے کے ایتھے آ گیا تے ابے توں غلطی ہو گئی اے، میرے کولوں ہو گئی اے۔ میں تاں ایتھوں کم لینا، بھاویں مینوں ڈانگ نال لینا پیا۔ توں انہاں دی وگڑی ہوئی اے تے میں بناون نوں نا، بندہ بناون تے ڈھل وی کوئی نہیں لیندا۔ گل تے ایہہ اے، بکواس اتنی کر جتنی اک برداشت کر سکے۔ اچھا۔ ایہہ ڈنگوریاں شنگوریاں تے چاٹاں تے مکاں تے ایہہ مینوں وی مارنیاں آندیاں تے میں وی لحاظ نہیں کردی ہوندی جس ٹائم مینوں چڑھی ہوئی ہووے اگلے تے۔ تے ایہہ مینوں چاٹاں شاٹاں تے ڈنگوریاں شنگوریاں تے ایہہ نہ سنا، لہٰذا برائے مہربانی کر کے نا، ایہہ ویکھ ہتھاں جڑیاں نوں، میرے مگروں لہہ جا، جیڈا شیر خدا دا اے، مینوں طلاق دے، اپنا ڈٹھا کر، توں اپنے گھر تے میں اپنے گھر۔ میں تاں اپنے گھر اگے ہی بیٹھی ہاں در بدر، تاں کھاد مکا لیا، توں ہویا ودا ایں۔ ایڈی تیرے چ غیرت ہووے آ، ایڈی تیرے چ عزت ہووے آ، تے توں کم از کم اتھے ٹنگی کے اپنے کسے گھر رہویں آ، جے کسے جھوپڑی اچ رہویں آ، آپ وی تے مینوں وی رکھیں آ۔ حالے تک تاں میرے پیو دا لکدا چٹدا پیا ایں، تے میرے پیو تینوں ہر شے دتی ہوئی تے اسے تے گزارا پیا کردا، مڑ میرے نال چیکدا پیا ایں۔ بھلا ایہہ دس، او جس دیوار توں جمی آئی اے، ماں دے پیٹ پیدا ہوئی اے، تیرے پیو مرچاں دا نان کھادیاں، ہکے واری چھٹ پئی اے، میری میرے پیو نان مرچاں کھادیاں، میری ماں کھادیاں تے میں مرچی ہاں۔ اگلی گل کر، تینوں کی مطلب اے؟ میری گل سن لا، توں ایہہ چال شاپور اپنی تھگڑیاں ساریاں کونج، میرے نال لگ، میرے اگے لگ، میں تینوں لے جاونا اپنے پیکے گھر۔ میں ایتھوں ایتھے نہیں رویندا، ایتھے توں کرنی میرے نال کتیاں والی کار۔ میں تینوں سب توں موہرے آکھیا، اس لے تے کتیاں نال کتیاں والی کار ہی کریندی اے، ہور انہاں نوں کی چم کے بویندا اے؟ تے میں تیرے نال بندیاں والی کار کریساں گھر جا کے۔ اک منٹ ٹھہر جا۔ کیہڑی اوتھے تیری بلڈنگ پئی کھلوتی اے جتھے مینوں جا کے باونا ای؟ مرے توں جھوپڑی کائی لاونی اے، کسے پکھی واساں دے آ، توں جھوپڑی لانی اے تے اسے چ ہی مینوں رکھنا اے، کیونکہ اگے وی تاں تسی جھوپڑیاں والے ہی سدیندے ہو۔ اوتھے کیہڑے مینوں تخت تے توں جا کے باونا اے بھئی ایتھے نادیہ بہہ کے راج کر۔ تے نالے میرے پیو نوں نا تہاڈے پچھلے سارے ٹگر دا پتہ آیا، تاں کر کے اس بلا میرے گل چ پائی تے تینوں ایتھے ہی رکھ لیوس۔ آکھیس بھئی چلو، ہک تاں جوائی دا جوائی تے نائی دا نائی، تے دوآ پتر دا پتر تے جوائی دا جوائی، ایتھے ہی رکھساں میں۔ او چگل سوانی آ، اے پیو توں پچھے وے بلادری تینوں پوری، تینوں منہ نہ لایا۔ تے ساڈا جا کے اس بوہا ویکھیا تے میرے پیو دیاں منتاں کیتیاں سو بھئی پتر نوں آکھ میری دھی لے لوے۔ سمجھ آ گئی اے؟ مینوں لون والے نا ہزار ای نی، سمجھ آئی نا؟ لون والے نہیں۔ تیرے نالوں چنگے ای نی، سمجھ آئی؟ میرا پیو تاں بیٹھا، تہاڈے پتہ نہیں کیہڑے اس راج ویکھیا۔ تے پچھے نا میرے پیو تیرے تے اللہ ترسی کیتی آ، تے اللہ واسطے دا اے رشتہ ہویا ہویا، سمجھ آئی گل دی؟ او توں آہندی اے منہ لاون تے مینوں ملک ویندا پیا، تینوں اگلے لعنت نال پوری بلادری والے گھدے۔ تینوں گھدے آ، لعنتی آ۔ او لعنت نہ تینوں گھدے آ، کسے نہ کھاتے دے آ، ڈب کے مر جا، چھنی وچ پانی لے کے۔ آ جا، آ جاندا بوڑھا، میری گل سن، میں بوڑھے نے کر لینا، تیرا بکواس میں موڑ بند کر سکدا۔ مگروں لو، مگروں لو۔ چنگا لو، آ میرے تھگڑیاں اڑے استری ہوئیاں پئیاں۔ میں اگ وی نہیں لانی، میں اُتے موتردی وی نہیں تیریاں تھگڑیاں دے تے نہ میں کہیں تیریاں تھگڑیاں استری کرنیاں نو۔ لعنت پوے تینوں، آ جھگیاں آلیاں دے آ، کسے نہ کھاتے دا۔ بھوں بھوں، جدوں کدوں وی کھندا، بھوں بھوں، اڈ۔ بھائی، تسی تھائیں بیٹھے ہو؟ ہاں۔ میں جاواں جٹ دے چاچا جیون خیال۔ کس واسطے؟ ایویں دل کیتا، میں کہا شاید ہی ہوندے پین ملی۔ خبردار، کوئی ضرورت نہیں انہاں نال جاون دی۔ کیوں بھائی، کی بنیا؟ ساڈی انہاں دے نال سانگیداری ختم ہو گئی ہے۔ ہن توں کیہڑے منہ نوں جاؤں ہے؟ کی کیتا ہے انہاں؟ تے کی کیتا انہیں مور؟ تینوں تو چکو لے، تینوں بھل گئی ہے۔ او اے دس، اسی اونوں کوئی نہ سے دسدے پئے۔ ہیں؟ اچھا، ہن تانوں سانوں اس دو کچھ کے جواب دتا ہے۔ بھائی، جواب دی وجہ وی تے ہے۔ انہاں نوں تاں چاہیدا ہا گھر جوائی، مڑ ساڈے چکا ہے انہیں گھر رہنا ہا۔ نہیں، اے دسو، اے جتنے وی رشتے ہوندے نو، اے گال ہے یا اے چنگا ہے جیہڑا گھر جوائی او رکھی بیٹھا ہے؟ او تاں تیری گل گال ہی ہے۔ کیوں؟ اسی نہ سے اونوں کھوا سکدے۔ او بھکھی رہنی آ ساڈے کول۔ اس گھر جو اونوں اس تے ڈھیر اعتبار ہویا۔ او کسے نہ کھاتے دے نوں دھی دے چھڈی سوں۔ بھائی، اے وی تاں ویکھنا پیا اودے نال کار کیہڑی ہوندی ہے۔ تے کوئی نہیں، خیر ہے، مڑ وقت دے نال نال بندے نوں بھل جانی چاہیدیاں نے گلاں۔ نہیں بھلدی ہے۔ اے نہ بھلنی ہے تے نہ بھلن والی گل ہے۔ حیدر، سمجھ آئی ہے نا؟ ایندے نال اساں سانگا ہن پوئیوں رکھنا ہی کوئی نہیں، بالکل ختم۔ کوئی واسطہ ٹانگ نہیں۔ اے مر جاوے، ایندے نال دکھ سکھ ہووے، سانوں جاون دی ضرورت کوئی نہیں۔ دکھ سکھ ہوندے نے انہاں نال، جنہاں نال باہیں ساجیاں ہوون۔ باہیں اس پھوڑ لئیاں ساڈے نال۔ چلو ٹھیک ہے بھائی، جویں تہاڈا حکم ہووے تسی۔ جے اے میرا بھرا ہے نا نکا، میری گل تے عمل کرنا ہے آئندہ واسطے۔ جیون خان نال اگے ساڈا آ ہوندا قریبی رشتہ، ہن جیون خان نال نہ ساڈا کوئی رشتہ، نہ سانگا، تے نہ اساں اودے جاون آون کرنا، تے نہ اونوں ایتھے آون دیونا۔ ٹھیک ہے بھائی، ہن ایتھے میں تاں آون توں روک نہیں سکدا، وڈا بندہ ہے موڑو۔ میں اونوں روک لیساں گیا۔ تے بھئی اسے دے بوہے تے جا، جے اینوں ایتھے گھر لیا کے بہا لیا تے جوائی بنا لیا۔ چلو ٹھیک ہے بھائی، میں ہن وی نہیں منہ جاندا، چلو۔ کوئی ضرورت نہیں ہے۔ ایہو جہے لگدے نال نا کوئی دشمن پال لوو تو او کسرا ہے۔ لگدا تاں ویکھ بنیا ساڈا۔ ہالا چلو ٹھیک ہے مڑ۔ توں جا اتھوں بوتل لایا لیٹر دی تے دودھ سوڈا بنینے آں تے پیندے آں تے دوویں بھرا گپ شپ لینے آں۔ چلو، برف دا کولا کوئی ہے فریج وچ؟ ہاں، پئی ہویا، جمی پئی ہے۔ ٹھیک۔ بابا جی، کدے منہ لایا نے؟ کی بنیا، خیر تے ہے؟ توں اے مینوں گل دس کن بھلا۔ ہاں۔ میں تیرے گھر پرنی کے غلطی تاں نہیں کر بیٹھا کہ میں تھانے والیاں دے ہتھی آیا ہویا ہاں؟ نہیں میرا پت، کائی غلطی نہیں کیتی۔ نہیں، میں تاں ایویں شک ہے میں پولیس دے ہتھی آ گیا، جیہڑیاں نت میریاں پیگاں چڑھدیاں پئیاں نا، اے میں پولیس دے ہتھی آیا ہاں۔ دھی نوں کدی توں سمجھایا ہے بھئی میں جو جوائی بوہے تے لیاندا ہے، میری او خدمت کردا ہے، میری او محنت کردا ہے، تیریاں جتیاں میں چک نال چا کے تینوں دینا۔ ہاں۔ راتی تینوں دھی کدی نہیں ہتھ لایا، میں تیریاں پیلیاں تے مالش کریندا ودوں۔ ہاں، انجے گل ہے۔ میں اے غلطی تے نہیں کریندا بھئی جیہڑا تیرا عزت احترام کریندا پیا۔ نہیں میرا پتر، ہن رہندا جو میرے کولوں تے میں تینوں پتر بنا کے رکھیا ہویا۔ جے اے وی نہ کرے تے مڑ تیرا کیہڑا سکھ ہے؟ ہاں، تے مینوں کیہڑا سکھ ہے بھئی میں تیری دھی لئی ہے تے او مینوں سمجھے بھئی جویں کتا کلے تے بدھو ہویا۔ نہیں، کی مقصد ہے تیرا؟ کی لڑے ہو اج مڑ؟ او لڑی اس طریقے آ ہے۔ ہاں۔ بھئی میں اونوں آکھیا بھئی میرے کپڑے استری کر۔ اچھا۔ او سوانی او کار میرے نال کیتی ہے، او کیتی ہے، بھئی نہ اس میری ماں چھڈی ہے، نہ بہن چھڈی ہے، نہ ماسی، نہ پھپھی، کائی شے اس نے چھڈی۔ اینڈ تے مینوں بولی ہے جنے، دفع ہو جا بے غیرت کتیا۔ اور ویہڑے وڑدا، میرے پیو تینوں کتا بنا کے رکھیا ہویا، جوائی بنا کے نہیں رکھیا ہویا۔ بڑا توں وی کہ گل کیتی ہونی تے مڑو اتنی اللہ دے بندیا ہو گئی اوور۔ نہیں تے او تاں او واری اتنی ہوئی کدی نہیں۔ ہلا تے میں ہن مڑ پھپھی سداں منہ جیہڑی میرے منہ چوں نکلیا، پر میں مڑ اے عزت کیتی ہے، میں سوہرے بوہے تے بیٹھا۔ مڑ میں کریندی تیرے جیہڑے پچھوں پیکے ہوئے پکھیاں آلے، تے اوتھے کیہڑے محل اسرے پئین تے کیہڑیاں کوٹھیاں گھتیاں پئین۔ میں آکھیا توں ٹر میرے نال، میں تینوں اگاں پیکیاں دے بوہے تے لے جاواں۔ ساجو، تیری زبان وی گندی ہے، کسے کسے ویلے توں وی گند کر بہنا ہے۔ توں پٹھی سدھی گل کو تیرے منہ چوں نکلی ہونی ہے، تے او بھونکی ہے، او انجاں بھونکدی آئی۔ اوئے اگے تاں میں ہن تائیں پیو اونوں کائی نہیں پٹھی سدھی کیتی۔ میں کنجر بھونکدا پیا، میں تھگڑیاں اونوں آکھیاں نوں، تے او میں غلطی کر بیٹھا۔ کس واسطے میں لئی ہے؟ او کڈھنی سواݨیاں دسینی ہوندیاں نے، پر کڈھنی بݨیندی ہے جے ہتھ نہ سڑے تاں۔ جے ہتھ سڑدا رہوے تندور دے وچ تے کڈھنی بݨائی تے فائدہ۔ میں سواݨی کس واسطے لئی آ؟ او اچھا، ہن تیرے ہتھ سڑن لگ گئے نا، اللہ دا بندہ، میں سمجھینا اس نوں۔ میں گھر جاندا پیاں تے اس نوں آہنا پیا، گل توں کیوں کیتی ہے؟ تے تیری گل ہی مڑ کو غلط نکلنی ہے تے اس مینوں کرنی ہی کرنی ہے۔ تے مڑ ہک ہور وی سنو، اگاں توں ہک ہور کر لیندے آ، جیہڑا کم اس کرنا ہوندا او توں کریں۔ تینوں میں تھگڑی آکھساں، میں توں استری کر دیویں، تینوں میں جتی آکھساں گیا، او میں توں چا دیویں، مڑ ہن میں کجھ نہیں آہندا، مڑ ٹھیک نہیں؟ اوئے او کریندی نہیں، اگے میرے سامنے تیرا کریندی تے ودی ہوندی ساجو، توں وی ایویں ہے بس۔ پیو میں اینوں ہی کوڑیا کرنے، غلطی ہو گئی جیہڑا بوہے تے بہہ گیا مو۔ تے ہن جیویں دل ہی نے، بھاویں کتے والا پٹا گھتو تے بھاویں بندے والا گھتو۔ توں وی میرے نال کتے والی کار پیا کریندا، دھی نوں تاں سمجھیندا کوئی نہ پیو۔ میں دھی نوں میرا پو سمجھیندا، توں حوصلہ کر۔ او نہیں، نہیں میرا پترو، میں دھی نوں سمجھینا، تے ہن جاؤ کدے بھلا؟ تے ہن تینوں ایہہ گل وی دساں، جس لے میں اس بوہے توں وگ گیا مو، تیرے حشر پتہ نہیں کیہڑے ہونے نہیں۔ او نہیں، میرے اج آئی انہاں پٹھیاں نوں بہوں پیڑ۔ بھئی توں کوئی نوں مٹھی شٹھی بھریندی ہے، جیہڑی مینوں بھریندی پئی ہے، میں اوہ تینوں مالش کرنی ہے، تھوڑی جہی تیل لاوݨے۔ میرے ولوں بھاویں تیرے موڈھے ہی بھج جاون یا نالوں لاہ چھوڑو۔ جیہڑی کار میرے نال ہوندی پئی، اوندی زبان دے سر تے تیری عزت کراں۔ میرا ماں پیو پُݨدی ہے تے میں تیرے پیر چمدا ودوں۔ ایہہ کیہڑا میں کنجر نال تماشا بݨائی کھلے ہو؟ ہلا میں ہن سمجھینا اور ہنے گھر ہٹی تے میں اینوں سمجھا لینا۔ پتہ نہیں ایہہ چھوہر ہی نا، پتہ نہیں کی ایہہ چاہندی ہے۔ ایہہ میرے سمجھ توں باہر ہوئی کھلوتی ہے چھوہر۔ میں جانا گھر، ہن اینوں دسینا میں کجھ۔ پتہ نہیں سروس نوں کی اگ لگی پئی ہے، مڑ چلدی کائے نہیں پئی۔ کاشا، جیہڑی شے چلیندی آ، اوہ کائے نہیں چلدی پئی، جیہڑی شے چلیندی آ، اوہ کائے نہیں چلدی۔ اک تاں گرمی ہے، اک تاں ذہن ایڈا کو خراب ہویا ہویا نا۔ تیرے ذہن نوں میرا پیو ہن کی ہو گیا؟ پانی پیواواں؟ کائی لوڑ نہیں پانی۔ نہیں، ٹھہر جا، میں تینوں پہلے گھٹ پانی۔ او کائی نہیں لوڑ پانی دی، باہو۔ ہلے ایہہ مینوں دسو۔ ایہہ کی اس دے نال مڑ آکھے؟ کی اوہدے نال کیتا ای؟ میں اوندے نال کی کیتا ہے؟ ہاں۔ حالے توں شکر کر میں اوندے نال کجھ کیتا نہیں۔ تے جس دیوار میں کرنی ہے نا، اس دیوار ایہہ انشاءاللہ تعالیٰ پچھلیاں ست نسلاں نوں اوڑھ کے مرسی، بھئی ایہو جہی پھانی اچ نہ وڑیا ہے پے۔ او ہن او کتا دھندا تاں کریندا ودوندا ہے، ہور کی کرے؟ ابا کیہڑا دھندا کردا ہے؟ توں تاں لئی اپنی سہولت واسطے اونوں۔ وی میری چلو سہولت بنی راہسی۔ ہن تیرے گھر والا، اللہ دے بندیا، مینوں آپ نوں عزت نہیں کرنی پوندی؟ اچھا، تینوں عزت کرنی پوندی ہے تے توں کر عزت، میں کوئی تینوں منع پئی کردی ہاں؟ تے نالے اونوں تاں توں اپنی سہولت واسطے لیا، وی چلو ٹھیک ہے، اگے ہی مثال بنی ہوئی ہے، وی چلو دھیاں نوں بندہ ڈولی چ گھت کے تے اگلے دے بوہے تے گھلدا ہے، توں تاں ڈولے چ گھت کے تے اونوں پرنا کے لیاندا ہویا۔ او میرا پتر، میں ایویں لیاندا ای اس نوں۔ اونوں میں ایویں آکھیا بھئی ایتھے رہو۔ تے اس میرے تاں مقدر ساڑے نوں۔ میرے پلے کی چھڈی ودا ہے؟ اچھا، کی توں ہن چاہندی کی، توں مینوں دس۔ چاہندی کی ہے؟ دس۔ ہاں۔ اوندے نال میں کھپی اس توں ہاں۔ ہاں۔ بھئی جیہڑا چاہندی میں جو ہاں، میں تینوں بعد وچ دسدی ہاں۔ کھپی میں اس توں ہاں بھئی ایدوں جو توں آویں، توں آ کے عزت شرم نال منجی تے باہو، مینوں آکھ بھئی پانی دا گھٹ لیا دے، یا عزت نال پچھ میرے کولوں، میرے کپڑے استری ہوئے پئے، نہیں ہوئے پئے۔ او آیا ہے، کتے والی چھلانگ اس ماری منجی تے، ٹپدا لگا آیا منجی تے، ہٹ کے آہندا، "میرے کپڑے استری کر رکھے نی، یہ کر رکھے، وہ کر رکھے۔" کیوں، میں اوندی ملازم ہاں؟ کیہڑی وجہ توں آرڈر میرے تے چلیندا ہے؟ تے نالے ویسے وی مینوں کوئی مل کوئی نہیں اس لیا، میرا رشتہ لیا سو تے بہن کوئی نہیں سو میرے وٹے چ دتی ہوئی میرے پیو نوں، میرا رشتہ چھڑا لیا ای سو۔ تے کسے طور طریقے نال رہیا کرے تے عزت نال میرے نال پیش آیا کرے۔ ہٹ کے او مینوں آہندا پیا ہے، تینوں میں بڑا صحیح کر لینا ہے۔ 1 منٹ توں پہلے جویں تیرا پیو کوئی نہیں ودا، میں تینوں ڈنگور وساونا ہے۔ اے اس کتے دی جرات نہیں بھئی تینوں انگل ہی کر جاوے۔ دو واری اس اپنی کھیڑی والا ہتھ گھتیا مینوں مارن واسطے۔ او پتر، ہتھ گھتیندا ہی ہے نا، جدا ماریس میں دند اوہدے بھن چھوڑیساں۔ دند بھن چھوڑنے۔ جاندا ہی او نہیں۔ تے باقی اے میرا مینوں جیڑی پھانی اچ گھتیا ہی نا میرا پیو، میں بولنا کوئی نہ، میں اج اک تھک کے بولدی پئی ہاں۔ جیڑی پھانی اچ گھتیا، اے میں تیرے پیر پھدی ہاں، ہتھ جوڑدی ہاں میرا پیو، اللہ دے ناں تے نا، مینوں آزادی چاہیدی اے۔ اینوں آکھ پئی مینوں طلاق دیوے، اے جدوں دا پینا ہے، اے اودے جاوے، مگروں لہوے، میرا چوکا چھڈے، تے میں اپنا ڈٹھا کرساں تے او اپنا ڈٹھا کرسی۔ میرا پترو، میری ہک تحمل نال گل سن لے۔ تے میری گل ذہن وچ بہا لے۔ اچھا۔ شادی تیری جیہڑی میں کرنی اے، او کر چھوڑوں۔ ہاں، ہن توں مارو تے بھاویں جی، ٹھہرے نا میرا کسے نال توں گزارنی اے، آخی آ گل۔ میری اجن مکی کائی نہیں، میری ساری سن لا۔ شادی تیری ہو گئی، ساجد تیرے گھر والا ہے۔ گل اے میرا پترو، جیہڑی عورت نوں طلاق ہو جاوے نا، جیہڑے اگلے بوہے تے جاندی ہے نا، خدا دی قسم ای، اونوں ساہ نوں لین دیندے۔ کس وجہ توں ساہ نہیں لین دیندے؟ کی آہندے نے، ایڈی چنگی ایویں آ تے مڑ پچھوں نے طلاق آ، طلاق کی ہوئی آ؟ اوئے آ کم کر، ہاں طلاق کی ہوئی آ؟ میرا پتر۔ ابو، توں مینوں اے دسو، اے طلاقی ہوئی کی ہوندا ہے؟ اچھا۔ کی ہوندا ہے؟ اللہ پاک۔ جے اگر اگلے گل اے کر وی لوین تے کوئی ایڈا فرق نہیں پوندا۔ میرے کاغذاں وچ تاں، آ میری سہیلی شودی نوں طلاق ہوئی آ۔ اچھا۔ آ جیہڑی عاصمہ ہے، اس نوں طلاق ہوئی آ۔ او ہن پیکے بوہے تے بیٹھی ہے، حالے تیکر او شودی دا بھاویں نہیں ہوندا پیا۔ ہن اونوں آس امید لگی ودی ہے، اوندے بھرا دے وٹے چ مڑ پئی پرنیندی ہے۔ میں ویکھساں اونوں اوندے سوہرے طلاقی ہوئی سدن۔ اے صرف نا، اے وڈیاں بندیاں دیاں گلاں بڑیاں ہوئیاں۔ وی ہک پاسوں طلاق ہوئی تے اگاں شادی ہوئی تے مڑ او جی طلاقی ہوئی سدسن۔ میرا پتر، اے کیڑا لفظ ہے طلاقی ہوئی؟ میرا پتر، توں دھی دین ہک دعا کیتی کر کہ شالا دھی طلاقی ہوئی نہ سدیوے۔ مینوں انہاں گلاں نال کوئی فرق نہیں پوندا، مینوں کوئی طلاقی ہوئی سدے یا جو مرضی سدے، میں اس بندے نال ہن 1 منٹ وی کوئی نہیں رہنا۔ توں اپنے سکھ ویکھن تاں توں اوندے نال بے شک اتھے رہندا رہویں، مینوں مڑ اس گھر وچوں دھکا چا دے۔ میں اپنا ڈٹھا کر جاساں، کسے مامے چاچے دے بوہے تے وگ جاساں، اتھے آپ کردی وتساں تے کھاندی رہساں، بس بات ختم۔ میرا پتر، مڑ موقع تے میں آکھیا میں تے نہیں پرنیندی۔ اس ٹائم میں پٹدی رہی ہاں منہ۔ کوئی نہیں پٹیا۔ تے نالے ادھر تے توں وی نہ دتا، جیہڑے اتھے توڑ آئے ہن تے رشتہ دار ہو کے تے اتھے تیریاں منتاں کر کے گئے ہن، پر انہاں دی صرف ایہا غلطی آ وی انہاں آکھیا نہیں، اسی گھر جوائی کوئی نہیں رہنا تے نہ ہی اے اسی کم کرنا ہے۔ تے رشتہ دار نہ جے ہک بھرا رہ پوندا تے مردے پئے ہاں۔ اچھا، مطلب کہ او تیرے بوہے تے رہوے نا، مڑ تاں ٹھیک آ، مڑ تاں توں میرا رشتہ دے چھڑنا احمد شیر نوں۔ جے اگر انہاں جواب دتا تے توں آکھیا جی میں تاں اے کم کرنا ہی کوئی نہیں، اے تاں پڑھے لکھے چ کائی نہیں آمدی۔ اے توں اپنے سکھ میرا پیو ویکھے آن، مینوں تیرے سکھاں نال کوئی نہیں، مینوں اپنی زندگی نال وی ہے۔ ٹھیک ہے، توں میرا پیو ہے، مینوں تیرے سکھ وی عزیز ہن، اپنے نالوں ڈھیر عزیز ہن، لیکن میں جیہڑی اس دی زبان ہے یا اس دی بکواس ہے نا، جیہڑی اے کردا رہندا ہے میرے نال، اے ناقابل برداشت ہے۔ نہ میں ہن اس دی برداشت کرنی ہے تے نہ مینوں کوئی ضرورت ہے۔ او سیانے سچ آکھ گئے، پٹاں تے منہ جاندا ہے، روواں تے اکھیں جاندیاں، کراں کیہڑی وا میں؟ بس میرا پتر، نصیباں نوں دھکے دیوں ہے۔ میرے نصیباں نوں ہک واری نہیں، 50 واری دھکے آ جاون، آ جاون، آ جاون، مینوں کوئی رولا نہیں۔ جے اگر میرے نصیب وچ دھکے ہن نا، تے او مینوں آونے ہی آونے۔ او نہ میں روک سکدی ہاں، نہ توں روک سکدا ہے، تے نہ او مورا روک سکدا ہے۔ کسے نہ کھاتے دا تروٹی۔ اچھا، ٹھیک ہے۔ بس مینوں طلاق چاہیدی ہے۔ او اونوں آکھ، عزت تے شرم نال نا طلاق دے چھڈے۔ عورت جدوں خراب ہوون تے آمدی تے دویاں پیراں تے آمدی ہے نا، اس ٹائم عورت کوئی نہیں ویندی۔ میرے اگوں پیو کھلوتا ہے، میرے اگوں بھرا کھلوتا ہے، میرے اگوں گھر والا کھلوتا ہے، یا میرے اگوں کوئی پیڈا پیارا کھلوتا ہے۔ بس بات ختم۔ مگروں لہوے میریو۔ میں تے دعا کریساں پئی اللہ تے پنجتن پاک تیرے کوئی اگاں چنگے نصیب بنائے۔ باقی جیہڑے توں آہندا پیا نا، مینوں گھر جوائی ہی چاہیدا ہے، تے میں تاں گھر جوائی رکھنا ہے، تے میں تاں اتھوں دھی نوں جاون ہی نہیں دیونا۔ اے میرا پیو نا اپنے ذہن وچوں خیال کڈھ چا، اے کوئی کوئی رہ لیندا ہے، جویں دا اے ہے نا اڑبوند، آ صدقے کیتا، اگاں پچھاں تاں ہاسو کاشا نا، تاں ہی پاروں اسی میں رہ پچھدی گھر جوائی۔ اونوں پتہ آ نا وی دھی وی ڈھندی پئی ہے، گھر وی بنیا بتریا ڈھندا پیا ہے۔ چار کلڑیاں اس بڈھڑے تے بھوئیں دی وی ہین او۔ کل نوں ایندی ہوا نکلی تاں میرے کم اوسن، میرے پچھلیاں دے کم اوسن۔ ہوئے ہوئے ہوئے، پتہ نہیں ایڈا دماغ توں نادیہ کدوں لینی ہے، تیرے اتنا سر چ پانی کدوں آ گیا ہے؟ میری ماں وی انجے کھپدی آ نا تیرے نال۔ سچیاں کریندی آ، سچیاں کیتیاں سانگے نوں ترٹدے میرا پیو۔ بس، بات ختم۔ ٹھیک ہے، اے تیری چاہ ہی پوری ہو جاندی۔ اے میری چاہ نہیں، اے میری خواہش ہے۔ تے اینوں پورا توئے کرنا ہے، کیونکہ اس ٹائم توئے میری تاں منی سنی کائی نہ، توئے آکھیا بہوں چنگا چھوہر ہے، او تاں گند ہے، گند بال آلا، جیویں جیویں بال نوں کھولنا ہے نا، اونجے اونجے گند کھلرنا ہے۔ پتہ نہیں ایندے پچھلے کیہو جے آن تے انہاں دے خاندان وچ کیہڑے رواج آن تے کیہڑے فیشن آن۔ احمد شیر نوں تاں توئے میرا رشتہ نہ دتا، اس توں نہ دتا ہوئی۔ بھئی او دوویں بھرا اک اس گل دے حق وچ کوئی نہ آن بھئی اسی گھر جوائی رہویے۔ کسے نہ کھاتے دے نال میری شادی چا کیتی ہے۔ کم از کم او مینوں اپنے گھر پرنا کے لے جاندا، چھوہر تے سوہنا ہے نا، عزت وی میری کریندا، رشتہ دار وی آ۔ اے پتہ نہیں کدوں دی کتواں لیا کے تے ایتھے میرے گٹ فٹ کر چھڈی اے صدقے کیتے۔ السلام علیکم۔ جس ٹائم وی تینوں ویکھیا نا احمد شیر، اتھے ہی پیا ہوندا ہے۔ کسے ٹائم گھر وی پے رہیا کر جا کے۔ توں تے اتھے کیویں؟ کیوں، میرا آنا اچھا نہیں لگا؟ میں نہیں آ سکدی؟ تعجب ہو رہیا تیرے آون تے۔ تعجب نہ ہووے تھانوں جناب، میں ہی ہاں۔ تے جے اگر تینوں لگدا پیا ہے بھئی میں تیرے خواب وچ آئی ودی ہاں، تے ایسی کوئی گل نہیں۔ خواب وچ آون والی تے گل ہی ختم ہو گئی ہے۔ کی مطلب؟ او تاں تساں مکا چھڈیاں گلاں مڑ خواباں چ۔ او میں نہیں مکائیاں، او تیرے چاچے مکائیاں، سمجھ آئی نا؟ جس نوں ڈھیر بیڑا ہا کہ میں اس نوں دھی دینی ہے جیہڑا میرے گھر جوائی رہوے۔ چلو، موجاں کرو، کی کر سکدے آں؟ ساریاں دیاں خواہشاں تے پوریاں ہو گئیاں۔ سانوں تاں تساں دتکار کے پراں وگا چھڈیا۔ مڑ میرا ناں نہ لو، میں تینوں اگے وی آکھیا کہ تہاڈے اپنے چاچے دے فیصلے آن۔ ٹھیک ہے، تسی میرے پتریر ہو، اللہ پاک تہاڈی زندگی کرے۔ میں کل وی کدی نہ فرق کیتا تے اج وی۔ چاچے دا جو فیصلہ، توں مڑ کیہڑا اگوں آکھیا پئی میں نہیں کریندی۔ مڑ کر کے وسدی نوں پئی خیری میری سکھی۔ سکھی تے میں تے نالے خیری میری۔ اے نا تینوں بس ایویں ہی لگدا پیا ہے۔ ایویں مطلب کی؟ ایسا ویسا کوئی سین نہیں۔ جے میرے پیو تھانوں نہ نا رشتہ دتا تے سکھ دیاں او رانجھا وی کوئی نہیں کھاندا پیا جس نال میرے پیو میری شادی کیتی آ۔ دن رات اوندی میں کتیا کتیا کیتی ہوئی ہے۔ کتے دی لک وچ پیویندی پئی آں، کتے دی لک وچ۔ کیوں؟ کیوں کی مطلب ہے؟ نہیں مینوں چنگا لگدا۔ اے میرے پیو دے فیصلے آن، میرے پیو نوں اپنا سکھ چاہیدا ہے۔ پچھے مینوں تاں نہ اس ٹائم پسند آ، نہ ہن پسند ہے، بات ختم۔ چنگا نہیں لگدا؟ نکاح وچ وی ہے توں اوندے چ۔ جیڑی دیوار تے رہندا وی کول تیرے پیا ہے۔ جیڑی دیوار دا اس میرے نال نکاح کیتا ہے نا، سونہہ والی گل ہے بھئی میں اوندے نال اچھے طریقے نال گل کیتی ہووے یا اچھے طریقے نال اوندے کول بیٹھی ہوواں یا کھلوتی ہوواں یا اونوں میں اچھے طریقے نال روٹی دتی ہووے، جیویں کتیاں نوں وگیندی ہے نا ماں وی، اینج میں اوندے اگے وگیندی ہاں۔ سمجھ آئی؟ پر چاہندی مڑ کی ہے توں؟ میں اوندے کولوں ہن طلاق چاہندی ہاں۔ تے او میں ہن لینی لینی ہے۔ میں اج اپنے پیو نوں وج گج کے آکھیا بھئی میں اس کولوں طلاق لینی ہے تے مینوں جیڑی پھانی وچ پایا ہی نا، ہن اس پھانی چوں کڈھ وی آپ۔ میں اس نال کوئی نوں وسنا۔ ہن کوئی کاوڑ تیرے توں لتھی ہے، اے تیری گل سن کے؟ جدوں اس میرے پتریراں نوں رشتہ نہیں دتا تے باہر دا کتا پتہ نہیں کدوں دی بلا اس نوں دے چھڈیا سوں تے میں اس دی بیڑی بننی ہے۔ ویکھ نادیہ، اگر توں اے فیصلہ کر ہی لیا ہے نا کہ توں اوندے کول طلاق لینی ہے، تے میں تیرے اس فیصلے دے نال کھڑا۔ کوئی وی نہ کھلوتا ہوسی نا، میں کھلوتا ہوساں۔ تے رہ گئی گل، تیرا پیو گل اگوں کرسی نا کہ تینوں طلاق ہو گئی تے تینوں تاں مڑ لیسی کوئی نہ۔ او میں بندہ، میں مڑ وی لیساں گیا۔ اوہ لون دی تاں گل نہ کردا پیا ہویا۔ او تاں چلو توں نہ لیا تے کوئی ہور لے لیسی۔ کیوں ہور کوئی لے لیسی؟ اک ویسے میں گل کردی پئی ہاں۔ اس ہور اک بڑی گل کیتی ہے بھئی اکھے جیڑی دھی نوں طلاق ہو جاوے نا تے اوندی مڑ اگاں شادی ہو جاوے تے اس نوں اس دے سوہرے جیڑے نا او گلاں وی سنیندے نے تے طلاقی ہوئی سدیندے نے۔ میں آکھیا، اے طلاقی ہوئی کی لفظ ہے؟ جدوں میں تینوں خواہش مند ہاں تیرا اتنا ڈھیر سارا، اس ٹائم توں اوندی قسمت وچ لکھی ہوئی ہے، اوندے نکاح وچ ہے۔ میں مڑ وی پیا نا، سینہ تان کے آہندا پیا کہ آ جاویں، میں تینوں قبول کر لیساں اور زندگی دے وچ کدی تینوں طلاقی ہوئی والا لفظ وی بول جاواں، آکھیں لعنت ہے تیری زندگی۔ اچھا احمد شیر، میں تاں اج وی تینوں اوویں پسند کردا جیویں پہلے دن توں کردا ہاں۔ پسند کرن توں علاوہ وی اسی پتریر آں، اسی مڑ وی آپس وچ سرے چ پرے جانا ہے۔ باقی گل رہ گئی وڈیاں دی، تے وڈیاں دی اپنی مرضی ہوندی اے۔ پتہ نہیں پیو تیرے نوں اس کی کھوایا اے تے کی ہویا تے کی۔ میرے پیو نوں کھوایا، میرے پیو نوں جوائی دا جوائی تے سیری دا سیری چاہیدا۔ او جوائی وی لبھ گیوس تے سیری وی لبھ گیوس۔ چلو تے ہن کونج کے رکھسی اونوں؟ توں لو اوندے کول طلاق، توں لو آزادی، تے میں حاضر ہاں، میں آہندا پیا میں نکاح کرساں تیرے نال۔ توں بے فکر ہو جا احمد شیر، انشاءاللہ تعالیٰ تیرے بھرا تے تینوں ہی میں پکا کے کھواونیاں تے میرے ہتھاں دیاں نا، اس کہیں نہیں ہن پکیاں ہوئیاں کھانیاں، او تساں ہی کھانیاں۔ تے ایویں میری توں اپنی ہے، اللہ دے بندہ، قریبی ہے، میرا خون ہے توں۔ اے دس۔ تے مڑ پتریراں والا کشش تاں ہوندی ہوئی مڑ۔ ہاں جی، تے پتریراں والا شریکا نہ گڈھیں میرے نال، بھئی میں ادوں لے کے طلاق، تے ادوں طلاق تاں میں لینی ہی لینی ہے۔ تے مڑ طلاق لے کے تے تیرے متھے لگاں، توں مڑ او پتریراں والا طعنہ ماریں تے پتریر تینوں پتہ ہے۔ کیہو جئی سوچ توں رکھ کے ودی ہوئی ہے بڑی۔ میرے ذہن وچ اے ہوندی تے میں تینوں آکھنا بھئی توں لے لا طلاق تے میں حاضر ہاں۔ میں تاں آکھنا پنج پکا کھاؤ، ساڈا ہن کوئی تہاڈا واسطہ ٹانگ نہیں، میں تاں مڑ وی قبول کردا پیا۔ اچھا، ایویں میں پریشان جئی آں تے میں تیری عزت تے کمی نہ سی، اگے نال ودھ ہوسی۔ تیرے ول آ گئی آں تے دعا جیہڑا اللہ پاک بہتر کرسی۔ میں اس کم دے مگر ہاں۔ توں صحیح آ گئی ہے تے صحیح جگہ۔ توں بے فکر ہو جا۔ تے حیدر کدے؟ او وہیں کم گیا ہویا۔ اللہ اونوں میرا سلام دیویں۔ چلو ٹھیک ہے، اے تاں کم ہو گیا ہے سدھا۔ اللہ کیتا اے لوے طلاق او۔ تے مڑ اگلیاں گیماں ہوسن نا احمد شیر، کی کرنا ہے تے کی نہیں کرنا۔ جیہڑا اے پئی آہندی ہے نا کہ میں تاں اونوں گھر والا سمجھیا ہی نہیں، اوندی ٹکے دی عزت نہیں کیتی۔ تے ایندا مطلب ہے دل ایندا وی حالی تائیں ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ہن جا سکون آیا ایمان نال۔ آ جیہڑے توں ہتھ لینا ہے نا ساجد۔ جی، جی۔ ایمان نال سکون آ جاندا مینوں۔ بابا، میں یقین من جا، میں اپنی نیت تے رڑیا، جیہڑے سوہرے ہوندے نا، او پیواں دی جا بجا ہوندے نے، تے میرا توں پیو ہویوں۔ نہیں، انجے گل ہے، انجے گل ہے۔ چلو، بڈ گئی دا کل ہی ہو جائے، میں اوندی گل وی ایڈی کوئی نوں بابا محسوس کردا، صرف تیرے حیا نوں۔ ساجد، گل انجے میرا پترو، توں وی کئی گل کیتی ہے، تے او چھڑی ہے۔ انجے او کیویں چھڑ سکدی ہے، مینوں بابا جی، مینوں اک گل بھلا سمجھا کھاں، میری ماں بہن پنیندی پئی ہووے تے میں کنجر مڑ چپ کر کے بیٹھا رہساں؟ بڑے ماں بہن ایشا دی کے پننی ہے، ساجد توں وی، تیرے منہ چ کوئی غلط گل نکلی ہونی ہے تے اس مڑ کوئی یار نکل گئی ہوسی، میں تینوں پتہ میں کدی جھوٹ نہیں ماریا، ٹھیک ہے نا؟ ہاں۔ میں ایہہ نہیں پیا آہنا میں کوئی حاجی ہاں، اس وی کیتیاں، میں وی کیتیاں نا۔ پر میں صرف چپ پتہ ہی بابا کیوں کردا؟ اک تیری خاطر، میں تیری دعا لیندا، میں لالچ یا غرض او کوئی نہیں، میں ضرور ہی پرنے ہویا۔ ہاں۔ نہیں، تیرے ورگے بزرگاں دا بندے خدمت کرن نا، تو کش کھٹ جاندے۔ اوئے، آخر او تیری بیوی ہے، میری گل سن۔ تے کجھ حقوق اوہدے وی ہن، او ٹھیک ہے، او وی تینوں آکھ سکدی ہے تے تیرے کپڑے دھووے، تینوں استری کر کے دیوے۔ نہیں، میں ہن سمجھساں بھائی، ایندے واسطے نا ساجد نال توں کائی گل نہیں کرنی۔ او ہوندی تے کائی نوں سمجھن والی سوچ ہی نہیں ہوندی۔ خدمت گزار میرا توں پتر ہے۔ تے میں ادوں ویندی ویکھ، ہمدیوں لاج ترٹھی ہوئی بھیڈ ریت آنے کڈھے سو۔ در، در، توں وی مڑ تمیز دے دائرے چ رہیا کر تے میرے نال چغل چغل نہ کیتی کر۔ تے نہ میں تیری کوئی چغل چغل برداشت کرنی ہے، میں تینوں اگلے دن وی دسیا۔ اینوں بابا سمجھا لا۔ میرے پیو دے سامنے کھلو کے نا، کم از کم تمیز نال گل کر۔ کوئی نوں اپنی بہن دا وٹا دتا ہویا۔ او چھپکلی جئی آ، میرے نال بکواس تمیز نہ کریں، میں کوئی نوں حیا کرنا، بس تیرا پیو بیٹھا ہویا تھا۔ ویکھیا؟ چنگا لگو، بکواس کرن لگ پئی آ کے۔ او میرے پت، توں وی نہ بول، توں وی یار بکواس نہ کر، توں وی یار۔ جیہڑی گل تینوں میں کیتی آ، او ایندے نال کیتی ہے؟ میرا پتر ہن، میرے پتر، او ہن میں جیہڑی گل تینوں میں پچھی ہے، توں تاں بس اپنیاں جیہڑیاں کنڈاں گھٹیندا ایندے کولوں، تینوں تاں چسکا اے نہیں بھلدا پیا۔ تے میں ایندی چبل چبل برداشت نہیں کر سکدی، تے نہ میں کوئی کرنی ہے۔ اینوں آکھ بے عزت تے شرم نال مینوں طلاق دیوے، اگر طلاق عزت نال دے چھڈے تاں ٹھیک ہے، واہ بھلا۔ جے اگر اے مینوں طلاق نہ دیسی، میں تیری وی کوئی نہیں مننی تے نہ میں تینوں نال لے کے ٹرنا ہے۔ میں عدالت وچ چڑھ جاونا ہے، اتھے میں طلاق لینی پہلے، ہٹ کے ایندے تے کیس کرنا ہے۔ دل میرا ہن انج پیا آہندا جے میں توں بابا چھٹی دیویں نا، میں اندر چ گھتاں کنڈی دے کے سینہ سٹ ہووے۔ اپنی بہن نوں گھت۔ چنگی وڈھ چڑھاں تے مڑ اینوں میں چھڈ اپنی بہن نوں اندر گھت، اپنی بکواس نہ کر، میں چا کے مار۔ آ جیہڑیاں ادھل گئیاں نیں تے واپس ہٹا کے لیاندیاں نیں، لکھ لعنتی نے۔ توں وی بولن والا وی ہے کوئی؟ گٹی رکھ۔ ایتھے گٹے نہ توں۔ اپر گٹے نہ جیہڑے موڑ۔ میرے ماں پیو نوں گل پئی کڈھیندی ہے تے میں تینوں ایتھے کوئی چم کے متھے نال لاواں۔ ڈرامہ بنائی کھڑن، دھمی دا لعنتن، میں ہزار وار روکیا۔ ایہہ صرف میرے سر چڑھ گئی اے۔ لعنتی ہوسیں توں، لعنتی ہوسیں، تیرا پورا خاندان، تیرا پورے خاندان تے لعنت تے نال تے ایتھے گنجے تے وی لعنت۔ میری گل سن لا، اینوں اج توں اگاں جتھے دل کری، بھاویں کسے مصلی دے، بھاویں کسے میراثی دے، میرے ولوں اینوں طلاق اے، طلاق اے، طلاق اے۔ ڈھکدے آ نا، تاں ای پاروں تسی مصلیاں دی گل پئے کریندے او۔ پھٹے حال اے تیری زندگی تے، لعنت آ۔ شکر تے الحمدللہ، طلاق دے چھڈی سو۔ مائی ایہدی ماں مر گئی، جند چھٹی بلا کولوں۔ ایندے ورگے ہزاراں ایتھے پھردے ودن، دھکے لیندے ودے نو۔ چبل جئی نہ ہووے تاں۔ اچھا، تینوں تاں کوئی نہیں پرواہ۔ توں تاں کہہ شکر الحمدللہ طلاق۔ پتہ ہی طلاق کی ہوندی؟ کی ہوندی اے طلاق؟ اچھا۔ کوئی نہیں طلاق۔ ساری زندگی دا مہنا ہوندا طلاق۔ ہو، ساری زندگی دا مہنا ہوندا طلاق۔ مہنے مینوں ڈھینن یا تینوں ڈھینے؟ جیہڑے گھر اگلی جاندی اے نا پرنی۔ مہنے میرا پیو مینوں ڈھینن کہ تینوں ڈھینے؟ توں رو کے مینوں آکھنا، ابا، میں بڑی غلطی کیتی اے۔ اگے وی تاں میں روندی ودی آموں، اگے وی تاں روندی ودی آموں، اگے کیہڑا کوئی نہ موں روندی ودی۔ وی پچھوں میں آکھنا، میں میرا پیو، میں تاں رل گئی ہوں۔ اچھا، جیہڑی میری قسمت وچ ہونا اے نا میرا پیو، ہونا اوہی اے۔ اوئے ہوئے، اس چھوہر نوں کی پتہ لگے طلاق کی ہوندا۔ اللہ پاک ہر دھی بھین نوں طلاق توں بچاوے۔ میرے مالک خالقا، میری دھی دے نصیب مڑ اچھے کریں۔